تسی واقعی اپنی آپ مثال ہو۔ بالکل۔ اسی کدن جناب تے جائے آں۔ ساڈے گٹ ہن پھاہ مجبوریاں دے، نوں ٹیک کے جیندے پئے آں۔ بھائی جاوید بھٹی صاحب، ایہا یاسر ہک ارمان مریندا ہے جو تہاڈے بھانے اجاں تائیں پئے آں، رنج ودے او اجن غریباں تے، تہاڈے مگر فقیر ہو گئے آں۔ مہربانی جی۔ میری کائی نہیں جرات لڑائیاں دی، چن تتڑکدا رہو گھبری نہیں۔ مہربانی۔ میری کائی نہیں جرات لڑائیاں دی، چن تتڑکدا رہو گھبری نہیں۔ تے تیری خاطر کسن وی مینوں منظور اے، کدی یار کریساں سی نہیں۔ تے رکھ ذہن تے عاجزا اس گل نوں، ساڈی جاوے سنگت پنی نہیں۔ او میرے نال لڑائیاں تائیں کردا ایں، میں جو نکھڑ کے سکدی جی نہیں۔ مہر شہزاد بینس صاحب کہ ہند سندھ تائیں پھریاں، توئیں ورگا اکھیں ویکھیا بشر کدائیں نہیں۔ تائیں ڈرنا یاسر نکھڑن توں، جو تیرے باجھ میرا کوئی سائیں نہیں۔ مجبوریاں بندیاں ڈھل نہیں لگدی، ایہا منت میری ٹھکرائیں نہیں۔ او ہک دسدا رہیں انہاں اکھیاں نوں، بھاویں ساری عمر بھلائیں نہیں۔ دسدا رہیں انہاں اکھیاں نوں، بھاویں ساری عمر بھلائیں نہیں۔ تے اساں کوئی نہیں پھٹنا جیندیاں تائیں، تینوں 100 واری سمجھایا ہے۔ اساں کوئی نہیں پھٹنا جیندیاں تائیں، تینوں 100 واری سمجھایا ہے۔ او میں تہاں دی ہاں، تہاں دی راہنا ہے، تینوں غلط کسے بھڑکایا ہے۔ تے بھاویں لاپروائیاں کر لینا ہے، بھاویں لاپروائیاں کر لینا ہے، تینوں عاجزا کدن جنایا ہے، تینوں کہیں جا شرم دیوایا نہیں، بھاویں رو کے وقت نبھایا ہے۔ رونے دی کائی نہیں لوڑ۔ گرمی بھرا، مینوں ویچیاں لوڑاں مٹدیاں ہونی، میرا کوئی نہیں جھیڑا بھا دا۔ تیری وت وی خیر منگیندا وتساں، میرا بیلی بودیاں لا دا۔ تے کریں بے شک بیلیا دل آئیاں، اے وی اٹک کائی نہیں۔ کریں بے شک بیلیا دل آئیاں، ایہا ہاڑا ہئی تنہا دا۔ او ہک جیندیاں یاسر ہتھ نہ چھوڑیں، منیں واسطہ یار خدا دا۔ ہتھ جیندیاں تائیں تاں کوئی نہیں چھٹنا، ہتھ جیندیاں تائیں تاں کوئی نہیں چھٹنا، جتے دل ہے قسم چوا لے۔ ہتھ جیندیاں تائیں تاں کوئی نہیں چھٹنا، جتے دل ہے قسم چوا لے۔ کڈھ دل چوں وہم وچھوڑیاں دے، جیویں جمدا ای یار جما لے۔ تے مینوں یاد اے قول حیاتی دا، جگ بے شک ٹھوکراں لا لے، کسے ہور دا عاجزا راہ ویکھاں، ساہ رب دی ذات مکا لے۔ میرے بھائی چوہدری ولایت گوندل صاحب، ہال آف امہ۔ تیرے نال حیاتی ساجھی ہائی، لج سنگت دی پال نہ سگیوں۔ چڑھی ودیوں سوچ دی سولی تے، ہسڑاں نوں ٹال نہ سگیوں۔ تے ایہا یاسر کھا ارمان گیا اے، او پئی لوڑ پنجال نہ سگیوں۔ مر گیا ایں یا جیندا ایں کے حال ای، چھڑا سجن سنبھال نہ سگیوں۔ چھڑا سجن سنبھال نہ سگیوں۔ نہ جھٹے جھٹے حوصلے ہارے کر، نہ جھٹے جھٹے حوصلے ہارے کر، ہر حال تینوں سنبھلیساں۔ نہ جھٹے جھٹے حوصلے ہارے کر، ہر حال تینوں سنبھلیساں۔ تے کڈھ دل چوں وہم وچھوڑیاں دے، تیرا ہر فرمان منیساں۔ تے ساہ چھیکڑی تائیں تاں وعدہ ہے، کنڈ عاجزا لگن نہ دیساں۔ او توں تاں جھٹ آنا ایں، تیری نوکری وچ ساری عمر گزار چھڑیساں۔ پچھلے بھرا وی جاگدے ہو تے توجہ کریا ہے۔ ساری عمر دی گل ہے کہ تیرا چھیکڑی ساہ تائیں وعدہ ہا، میرا بیلی بودیاں لا دا۔ کئی بنی ایں بھیڑ جے مکر گیا ایں، دے دے کے سبق وفا دا۔ گلہ جیندیاں یاسر کوئی نہیں کرنا، کئی موڑ تے توئیں دا نہ دا۔ او انج لاج پلیساں سانگے دی، ودا آکھسی ملک خدا دا۔ تیری لوڑ توں ساہ ساہ وار چھڑیساں، تیری لوڑ توں ساہ ساہ وار چھڑیساں، ڈھک پوی تاں چھوڑ لڑائیاں۔ تیری لوڑ توں ساہ ساہ وار چھڑیساں، ڈھک پوی تاں چھوڑ لڑائیاں۔ سٹ گھت نروا تے روسیاں نوں، نت نت دیاں بے تکیائیاں۔ تے تیتھوں وکھرا کون ہے عاجزا تے، دھکے دے نہیں سر دیا سائیاں۔ ایہا ہتھ رکھیا ہوئی تے اج کل اچ مینوں گھتنا اے مار جدائیاں۔ تیرے مان جہان چھڑایا ہا، تیرا گھر ہا دل انجان اچ۔ توں سجن سٹیندیاں سوچیا ای کجھ نہیں، مینوں ہسڑاں دے زندان اچ۔ تے تینوں یاسر سجن جے سد بیٹھاں، نہیں گھتنا فرق ایمان اچ۔ ہر حسرت نوں دفنا چھڑیا اے، تیری نفرت دے گستان اچ۔ مہربانی۔ توجہ کریا۔ تینوں میں بندے جیندیاں کوئی نہیں سٹنا۔ تینوں میں بندے جیندیاں کوئی نہیں سٹنا۔ گل عقل شعور اچ پائی وت۔ تینوں میں بندے جیندیاں کوئی نہیں سٹنا۔ گل عقل شعور اچ پائی وت۔ تے پھٹ ونجن دی چنتا پچھلی زندگی توں بالکل ذہن توں لائی وت۔ تے ہتھ جوڑ کے عاجزا آہدی ہاں، کیتی اتنی بس بھلیائی وت۔ تیتھوں ہور امداداں کجھ نہ منگدی، چھڑا اپنے نال رلائی وت۔ جیہدے نال مذاق اچ نہ لڑدا، سمجھیندا دین ایمان آ۔ زلفی بھرا، استاد خلیل صاحب، جیہدے نال مذاق اچ نہ لڑدا، سمجھیندا دین ایمان آ۔ جیہدے سد تے آہنا اے بسم اللہ، بھل ویندا ہر ارمان آ۔ تے نہیں پھٹنا یاسر زندگی بھر، کیتی رکھدا روز اعلان آ۔ اوئے اس بشر دا روندیاں دل آہندا ای، جنوں مڑ مڑ آہدا جان آ۔ مندا تیری ذات دا سوچنا کوئی نہیں، مندا تیری ذات دا سوچنا کوئی نہیں، میں تاں پچھلی زندگی ساری۔ مندا تیری ذات دا سوچنا کوئی نہیں، میں تاں پچھلی زندگی ساری۔ تیری خاطر کسن مینوں منظور اے، تیتھوں کوئی نہیں جان پیاری۔ تے ایہہ روز دعا ہئی عاجزا دی، وتے بخت دی پینگھ الاری۔ او پکھی کوئی نو بھینہہ کے واپس امدے، جداں وینی مار اڈاری۔ تینوں بھل گئی اے ضامنی زندگی دی، جداں آئے نی بخت الار اچ۔ وت کوڈیاں بھا نیلام چا کیتئی، مینوں نفرت دے بازار اچ۔ تے میں تاں یاسر وت وی ایہا کجھ آہنا، میں تاں یاسر وت وی ایہا کجھ آہنا۔ وڈے ہونی بھرم چودھار اچ، ہکا منت ای بھاویں نہ بولیں، روہ وسدا میرے شہر اچ۔